ایتھے خاص اے رحمت مالک دی، جیہڑا پنج تن دا حبدار آں۔ اس جگ تے اپنے خالق دا میں بے حد شکر گزار آں۔ پاکاں دے نال تاں ہر ویلے بہوں دل چوں کردا پیار آں، جیہڑے یار قدیر ہن آقا دے، یاراں دا تابعدار آں۔ کنڈ ویکھ کے اپنیاں لگدیاں دی لجپال دا ٹھردا ہاں اے۔ ازمائش دی دھپ وچ رکھ وانگوں چنگا سجن کریندا چھاں اے۔ بندیائی دے نال زمانے تے بہوں اوکھا بندا ناں اے۔ گلاں سچیاں جدن قدیر کریویں، بندہ منصف بندا تاں اے۔ مستانہ ماہی تے نذر شعر۔ بھائی اسی ہسڑ توں کجھ اگیرے ہوئے، او ہور پریڑے ہو گئے۔ ہر ویلے میریاں اکھیاں چوں انج کو ہنجواں دے جو گئے۔ ارمان اے بیلی ازلاں دے، گھر ہور کسے دی رو گئے۔ میرے گھر اچ آون جاون توں اکا سجن قدیر کھلو گئے۔ بھئی شالا، شالا بخت تے تخت سلامت رہنی، رہی سجن سلامت جوڑ اے۔ میرا بھل کے پیار ادے وگ گیا ہیں، رٹھے یار مناون توڑ اے۔ تے میرا وت وی دم دم حاضر ہئی، پوے جدن جناب نوں لوڑ اے۔ ساری عمر قدیر دعا منگساں، نویں سجن نہ جانی چھوڑ اے۔ دو شعر، اس توں بعد اجازت۔ میں دکھ ڈکیاں میں کیہڑے ڈک سکنا، میتھوں صبر کریندے نہیں پئے۔ در اصل قدیر توں پھوٹیاں دے ارمان جھلیندے نہیں پئے۔ بہوں ترلے کیتے رو رو کے، رٹھے سجن منیندے نہیں پئے۔ اکھیں نال اچیریاں بندیاں نوں مجبور دسیندے نہیں پئے۔ استاد جی دل نوں آنا بھائی، دکھ کہیں نوں دسیاں، توجہ کریا۔ دکھ کہیں نوں دسیاں مک نہیں ویندے، رکھ اپنے کول سنبھال۔ پھل کھلدے رہندے باغاں وچ ہر ویلے کنڈیاں نال۔ اس جگ تے میرا دل کملا، کر صبر دی قائم مثال اے۔ او پھٹے ہوئے سنگتی تیرے سنگ ٹرسن، نہیں تیرا غلط قدیر خیال اے۔ والسلام، بہت لمبی لسٹ اے۔ قدیر دے ناں دی زوردار تاڑی۔